ہن میں نعت رسول مقبول واسطے دعوت دینا وا ساڈے مہمان حافظ محمود احمد ربانی صاحب انہوں نے دعوت دینا وان اور نعت رسول مقبول سنان۔ بی بی آمنہ دا جلالے ساری دنیا تو بے مثالے مائی آمنہ دا جلالے ساری دنیا تو بے مثالے گل مقدران دے کے سناوا آکھے حلیمہ میں وار جاوا۔ پڑھو سبحان اللہ۔ گل مقدران دے کے سناوا آکھے حلیمہ میں وار جاوا۔ سونا مکھڑا سونا مکھڑا سونا مکھڑا سونی چالے ساری دنیا تو بے مثالے بی بی آمنہ مائی آمنہ دا جلالے ساری دنیا تو بے مثالے حسن بھی پیارا پیارا حسین حسن بھی سونا سونا حسین اوے دوویں نانے دے دل دا چین دوویں نانے دے دل دا چین کیا شان پائی کیا شان پائی کیا شان پائی زہرا دلالے ساری دنیا تو بے مثالے بی بی آمنہ مائی آمنہ دا جلالے ساری دنیا تو بے مثالے صدیق عمر دے کیا باتیں ملیا جنانو سونے دا ساتھے۔ ایک دفعہ کھول کے آنکھو سبحان اللہ۔ صدیق عمر دے کیا باتیں ملیا جنانو سونے دا ساتھے ملیا جنانو سونے دا ساتھے ستے اج وے ستے اج وے ستے اج وے نبی دے نالے ساری دنیا تو بے مثالے مائی آمنہ دا جلالے ساری دنیا تو بے مثالے۔ آخری نظم بڑے پیارے نوے نوے جملے تو انہوں سنانا چاہنا۔ محمدی صاحب ویڈیو بنا رہے ہیں استاد محترم تشریف لے آئے ہیں میں آخری نظم سنا کے صرف ایک دو جملے توڑے کو اجازت چاہنا ذرا سنن تو پہلے بیدار ہو کے محبت نال پڑھ لو سبحان اللہ۔ سارے نبیاں تے رسولاں دے امام سونیا ہن گج کے آکھو سبحان اللہ۔ سارے نبیاں تے رسولاں دے امام سونیا سارے نبیاں تے رسولاں دے امام سونیا سارے نبیاں تے رسولاں دے امام سونیا
سارے نوری خاکی تیرے نے غلام سونیا سارے نبیاں تے جی جی سارے نبیاں تے رسولاں دے امام سونیا سارے نوری خاکی تیرے نے غلام سونیا سارے نبیاں تے رسولاں دے امام سونیا سارے نوری خاکی تیرے نے غلام سونیا سارے نوری خاکی تیرے نے غلام سونیا اور توجہ طلب جملہ ہے کلمہ پڑھ کے ایک بار جن نے تینوں تکیا ہائے ہائے کلمہ پڑھ کے ایک بار جن نے تینوں تکیا کلمہ پڑھ کے ایک بار جن نے تینوں تکیا جہنم ہو گئی ہے او دیتے حرام سونیا جہنم ہو گئی او دیتے حرام سونیا سارے نبیاں تے رسولاں دے امام سونیا سارے نوری خاکی تیرے نے غلام سونیا سارے نبیاں تے رسولاں دے امام سونیا اور بڑا پیارا جملہ تورات موسیٰ انجیل عیسیٰ تے زبور داؤد نو تورات موسیٰ انجیل عیسیٰ تے زبور داؤد نو نازل ہویا تیرے سینے تے قرآن سونیا نازل ہویا تیرے سینے تے قرآن سونیا نازل ہویا تیرے سینے تے قرآن سونیا سارے نبیاں تے رسولاں دے امام سونیا سارے نوری خاکی تیرے نے غلام سونیا سارے نبیاں تے رسولاں دے امام سونیا اللہ پڑھدائے درود نالے نوری سارے وے قرآن پاک دی آیت دا ترجمہ اللہ پڑھدائے درود نالے نوری سارے وے اللہ پڑھدائے درود نالے نورے سارے وے اللہ پڑھدائے درود نالے نورے سارے وے نالے مومن پڑھ دے تیرے تے سلام سونیا نالے مومن پڑھ دے تیرے تے سلام سونیا نالے مومن پڑھ دے تیرے تے سلام سونیا سارے نبیاں تے رسولاں دے امام سونیا سارے نوری خاکی تیرے نے غلام سونیا سارے نبیاں تے رسولاں دے امام سونیا سارے نوری خاکی تیرے نے غلام سونیا سارے نوری خاکی تیرے نے غلام سونیا سارے نبیاں تے رسولاں دے امام سونیا۔ السلام علیکم ورحمۃ اللہ۔